السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو وی سوہنیو، دیکھ لو، اک ٹھنڈی ٹھنڈی صبح اسی تہانوں خوش آمدید کہنے آں۔ ہلکی جیہی پھوار پے رہی اے، صبح بارش وی ہوئی اے، لیکن بالکل ہلکی ہلکی پھوار پے رہی اے اور اسمان بدلو بدل اے۔ تے اج جیہڑی ایہہ والی بن جانی سی ساڈی، ریڈ بن جانی، ساریاں نے دیکھو اپنی کڈھ کڈھ کے رکھیاں ہوئیاں نیں۔ ہن ٹرک آئے گا اور فیر لے کے چلا جائے گا۔ تے میں وی کچھ ایکسٹرا چیزاں سن جیہڑیاں رات توں بچیاں نے کولڈ ڈرنکس وغیرہ پیتا سی تے اوہ دوسری بن وچ پانا سی تے میں لے کے آئی باہر۔ تے میں کہیا چلو میں سٹ دیواں تے تہانوں باہر دا منظر وی دکھا دیواں۔ تے ایہہ جیہڑا ساڈی، اوئے ہوئے ہوئے ہوئے، ایہہ تے دیکھو، ایہہ بھری پئی۔ ایہہ تے مسلماناں نے پی پی کے جے کولڈ ڈرنک اور حشر برا کیتا ہویا۔ اور ایہہ وی جیہڑی اے نا ساڈی، ایہہ والی دو نیں، لیکن شکر اے کہ ایہدے وچ گنجائش ہیگی اے۔ تے لو جی، اسی ایہدے وچ پا دینے آں۔ ایہہ گتے والی اے، ایہہ چ پیپر اور جاندا اے جیہڑا، پیپر پورا پورا، جو قسم the paper اے، تسی ایہہ چ پا دو گے گتا۔ چلو جی، ایہہ اسی پا دتا وے، الگ الگ بن وچ پا دتا وے۔ تے ایہہ جیہڑی ایہہ چھوٹی بن جیہڑی اے نا، ایہناں نے استعفیٰ دتی اے۔ ایہہ میرا خیال 6 تاریخ توں کہ جون توں کہ ایہناں نے لے کے جانی اے۔ ایہہ سارے گھراں چ دے گئے نیں، پڑوسیاں نے تے باہر رکھی ہوئی اے، اسی فی الحال سٹور چ رکھی اے۔ تے ایہدے وچ جیہڑا فوڈ بچ جایا کرے گا نا، کہ صرف کھانا جیہڑا، اوہ اوہناں نے کہیا کہ تسی الگ توں پا کے رکھ دیو، گاڑی آ کے لے جایا کرے گی، تاکہ فیر اوہ کھاد وغیرہ جیہڑے بناندے نیں نا، اوہدے واسطے اوہناں نے کیتا وے، ایہہ چھوٹی اک بن ہور اضافہ کیتا وے۔ ایہہ بلو جیہڑی اے، ایہہ گتے والی اے، اور جیہڑی گرے وے، اوہ چ پلاسٹک جاندا اے، اور ایہہ ریڈ بن جیہڑی اے، ایہدے وچ ایہہ وے کہ تسی جو مرضی سٹ دیو۔ اوہ فیر زیادہ تر تے اوہ کوشش کردے نیں کہ بھئی تدے تن دتیاں نیں کہ سارا کم تہاڈے کول مزدوری کروا لیندے نیں کہ تسی الگ الگ بن چ چھانٹ کے سٹ دیو۔ لیکن اس بن وچ ایہہ وے کہ تسی اگر کوئی وی چیز سٹ دو گے نا، تے اوہ چلے گا۔ چلو بھئی، ہن اسی چلیے اندر تے چل کے کچھ کھان پکان دا سلسلہ دیکھیے کی کرنا اے اج۔ اندر اسی آ گئے آں تے کھان پکان دا سلسلہ شروع کرن لگے آں۔ فریج چوں وی ہلے میں کچھ کڈھاں گی سامان، لیکن لہسن پیاز میں کڈھ لیا اے اور ایہہ قیمہ وی دھو کے رکھ دتا وے، چکن دا قیمہ وے۔ تے اج اسی قیمہ بنانا وے۔ لے کے تے میں مٹر وی آئی ساں بڑے جوش و خروش دے نال کہ اسی مٹر جیہڑا نا بناواں گے، پر بچے مٹر تے منے ای نہیں۔ تے اسی کہیا چلو فیر کسے دن بنا لواں گے، اج سادہ قیمہ بھن لینے آں۔ فریج وچوں اسی ہری مرچ کڈھ لئی اے اور اسی ہن ٹماٹر نوں کڈھاں گے۔ بسم اللہ الرحمن۔ اینا کچھ بچیا کچیا پیا اے۔ اسی کہیا نال قیمے دے نال نا دال پئی اے، تھوڑا جیہا آلو بینگن پیا اے، تھوڑا جیہا پتہ نہیں بہت کچھ پیا، تھوڑا تھوڑا تھوڑا۔ تے اسی کہیا اج نال ایہناں نوں وی کڈھنا وے۔ ایہناں دو عدد حسینۂ عالم انڈے، دو عدد حسینۂ عالم انڈے بنن لگے نیں۔ تے ویسے تے میں صبح چائے دا کپ اٹھ کے پیتا سی، بچیاں نے جانا سی نا، تے میں چائے دا کپ بنا کے پی لیا سی۔ اور پر ایہہ وے کہ ہن بچیاں جان توں بعد ہن میں تھوڑا جیہا پراپر جیہڑا ناشتہ ساڈا وے نا، اوہ ہون لگا وے۔ تے ایتھے ساڈے انڈے بن رہے نیں۔ چلو جی، ایہنوں میں پایۂ تکمیل تک پہنچانی آں آہستہ آہستہ۔ ایتھے ساڈا وڈا سارا چاہ دا کپ۔ کہ بیگم دیکھ لو، اج اسی فیر وڈا سارا چاہ دا کپ کہہ دتا وے تہاڈے واسطے، کیونکہ وڈا سارا چاہ دا کپ ساڈا اوتھے ای رہ گیا سی تے میں خماش کولوں فیر منگوایا۔ میں کہیا بھئی میرا مگ مینوں لیا دئیں، تے فیر لے کے آیا سی۔ تے اسی جیہڑا نا تھوڑا جیہا دم دے دینے آں اور نال ایہہ کھاواں گے ایہہ جیہڑا کیک دے پیس، تے نال اسی کھاواں گے انڈا اور ناشتہ کراں گے۔ اس توں بعد فیر اسی ایہہ ہانڈی دا جیہڑا نا سلسلہ اسی شروع کراں گے۔ ہانڈی بنانا اسی سٹارٹ کر رہے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سٹیل دا برتن اے، گرم ہون واسطے رکھیا، تے آوازاں آ رہیاں ٹڑک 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 ٹڑک۔ چلو جی، تھوڑا جیہا آئل ساڈا گرم ہووے۔ ایہہ ساڈے کول جیہڑا پہلے دا کچھ بچیا ہویا وے، اسی ایہہ شیشی خالی کر دینے آں، ایہنوں استعمال کر لاں گے۔ چکن قیمہ بن رہیا جی اج بچیاں دی فرمائش تے، کہ اوہ کہندے نیں لوک کالا جوڑا پاندے نیں فرمائش تے، ایتھے قیمہ پک رہیا اے بچیاں دی فرمائش تے۔ اسی مٹر لے کے آئے ساں کہ بھئی بڑے شوقاں دے نال، لیکن ایہہ وے کہ اوہ وچ ای ادھورا، ہمارے پلان ادھورے رہ چکے ہیں کہ اسی کی کہندے نیں ہن بچیاں دے اگے مجبور ہو چکے آں۔ تے چلو جی، بسم اللہ کر کے، بسم اللہ دی برکت، اسی سب توں پہلے پیاز پا دیواں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیاز ساڈے گلابی ہو گئے نیں۔ اس دے وچ اسی شامل کر دیواں گے قیمہ۔ چکن دا قیمہ اسی دھو کے رکھیا سی۔ کے بیگم نوں بڑی پسند آندی اے ساڈی ہانڈی، اور زینب نے وی کہیا کہ تہاڈی ہانڈی بڑی سادی سادی ہوندی اے، بڑی اچھی ہوندی اے۔ ناہید دا وی کمنٹ اس دن جیہڑا نا بعد وچ میں پڑھیا، جدوں میں اپنا ولاگ ریکارڈ کر لیا۔ اس توں بعد رافع علی اوہناں نے کمنٹ کیتا سی، جیہڑا میں بعد چ دیکھیا، کیونکہ ولاگ ریکارڈ ہو چکیا سی۔ اوہناں نے صبح اٹھ کے دیکھیا تے اس توں فیر ایہہ وے کہ میں شکریہ ناہید دا وی ادا کرنی آں کہ تسی جیہڑا نا رافع واسطے اینا اچھا اچھا تسی ساریاں نے کمنٹ کیتے، بہت شکریہ تہاڈی محبتاں دا۔ تے لو جی، ہن تھوڑا جیہا اسی پانی خشک کراں گے۔ جیہڑا قیمہ اپنا پانی چھڈے گا نا، تے اینا زیادہ کوئی مشکل تے ہے نہیں۔ اور اس سٹیج تے اسی جیہڑا چاپ کیتا ہویا نا گارلک، ایہدے وچ شامل کراں گے۔ پیسٹ میں شامل نہیں کر رہی ہاں، میں اک چاپ کیتا ہویا جیہڑا نا ایہدے وچ پایا وے۔ تے اسی ایہنوں تھوڑا جیہا کر کے اور تھوڑی دیر لئی ایہنوں ڈھک دیواں گے، تاکہ ایہہ گارلک اور پیاز دے وچ قیمہ جیہڑا وے ہو جاوے تھوڑا، اور فیر اسی باقی سٹیپ ایہدے کراں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسی ایہنوں ڈھکن دے دتا سی۔ چکن نے جیہڑا اپنا پانی چھڈیا، اوہ خشک ہو گیا اے۔ لہسن دے نال اوہدی اک جیہڑی خاص اک گوشت دی سمیل ہوندی اے، اوہ وی ختم ہو گئی۔ ایہہ جیہڑی ریسیپی اے نا، میری اک فرینڈ ہوندی سی، میں اوہدے گھروں کھادا نا تے میں اوہناں کولوں سکھیا۔ زندگی چ تسی بہت ساریاں چیزاں جیہڑیاں نیں نا، سکھدے ہو، مسلسل سکھن دا عمل وی جاری رہندا وے۔ تے ایہہ میں ریسیپی اوہناں کولوں سکھی سی تے اوہ میں اج تک فیر ہن بنانی آں اسی طریقے دے نال جس طرح اوہناں نے مینوں دسیا سی۔ تے کی کہندے نیں، مینوں اج اپنی دوست وی یاد آ گئی۔ ذرا ہن تے اوہ دوستیاں وی نہیں رہیاں، ہن تے دوستیاں وی اوہ نہیں رہیاں۔ ایہدے وچ شامل کر داں گے اسی کٹے ہوئے ٹماٹر اور کی کہندے نیں، جب پانی بالکل خشک ہو جائے، گوشت دا بناؤ کہ تسی قیمہ یا چکن دا بناؤ، لیکن جب پانی خشک ہو جائے گا نا، اودوں فیر تسی لہسن دے نال تسی پانی خشک کرنا اے اور اس توں بعد فیر تسی ایہنوں ٹماٹر پا دینا اے۔ ٹماٹر پا کے اک دفعہ فیر شکریے دے نال ایہنوں بند کر دینا اے کہ چلو بھئی، تسی ہن تھوڑا جیہا ہور پکو۔ ہانڈی چ ہلے تھوڑا ٹائم ہیگا وے، تھوڑا جیہا پانی ٹماٹراں دا ہور خشک ہوئے گا تے فیر اسی باقی چیزاں شامل کراں گے۔ تے نور فاطمہ اج گھر اے، نور فاطمہ دے پیپر چل رہے نیں، تے وچ گیپ ہوندا وے، تے اج اوہ گھر اے تے اوہ فرمائش کیتی آئی کہ مجھے پکوڑے کھانے کو دل چاہ رہا ہے۔ تے اسی کہیا ٹھیک اے جی، اسی بنا لینے پکوڑے، نوکر کی تے نخرہ کی۔ تے اسی جیہڑا نا فیر لے کے آئی فیر دوبارہ توں میں، حالانکہ میں ساریاں چیزاں سمیٹ دتیاں سن، ایہہ وی بورڈ وی دھو کے رکھ دتا سی، لیکن ہن میں پیاز لے کے آئی آں کر کے، ہری مرچ کٹ کے تھوڑے جیہے پکوڑے اوہنوں بنا کے دیواں گی۔ تے ایہہ جیہڑا نا نال ساڈا ایکسٹرا کھلارا کھلر گیا وے۔ ٹماٹراں دا پانی خشک ہو چلیا اے۔ بس ہن ہانڈی ساڈی پکن تے آ گئی اے۔ چکن قیمہ تے ویسے ہی بڑا نرم جیہا ہوندا اے، ایہدے وچ تے کوئی زیادہ مسئلہ نہیں ہوندا۔ باقی نمک مرچ the time آ گیا۔ نمک، مرچ، ہلدی ایہہ چ اسی شامل کر دیواں گے۔ اسی جدوں چھوٹے ہوندے ساں نا، تے اودوں فیر جدوں ہلدی دا ذکر آندا سی نا، اسی اک دوسرے نال کردے ہوندے سی کہ ہلدی۔ اک سہیلی نوں دوسری نوں کہنا کہ کہہ ہلدی، اوہنے کہنا ہلدی، اسی کہنا تیرا ویاہ جلدی۔ تے ساریاں کڑیاں نے اسی ہسنا، اینا مزہ آندا ہوندا سی نا کہ ہلدی تیرا ویاہ جلدی۔ تے اوہ توں فیر ساریاں کھڑکھڑا کے ہس پیندیاں ہوندیاں سن۔ کی پاگل پن دا زمانہ سی کہ ویاہ دے گل کر کے اس طرح جملہ بنا کے اور بچیاں خوش ہو جاندیاں ہوندیاں سن۔ تے لو جی، اسی پا تا ہلدی، تیرا ویاہ جلدی۔ اک کہندے سی کہ جامنو، تے اوہنے کہنا جامنو، تیرا ویاہ شام نوں۔ تے تیرا ویاہ شام نوں وی اسی کہندے ہوندے ساں۔ تے اس طرح بچپن دیاں حسین یاداں جیہڑیاں نیں نا، گلاس توں فیل تے میں پاس۔ تے ایہہ کیہنے کیہنے کہیا وے، تسی مینوں لگدا زینب ضرور دسن گے کہ زینب جیہڑا نا شیئر کرن گے اپنی کوئی یاد اس حوالے دے نال، اگر اوہناں نے اپنی دوستاں دے نال اس طرح کیتا وے، کیونکہ زینب نے اس دن لکھیا کہ اسی وی، تاں کل دے کمنٹ سی زینب دا کہ اسی جیہڑا وے اس طرح ہی تاریاں دی چھاواں دے تھلے سوندے ہوندے ساں۔ میری میموریز وی بالکل تہاڈے نال اے۔ تے اوہناں نے اک دن تعریف کرتی سی ساڈی کہ تسی بس کہہ دیندے او، اسی کہہ نہیں سکدے۔ ساڈے کول اظہار کرنا ذرا مشکل لگدا وے، میموریز ساڈیاں سیم نیں۔ تے زینب نے لکھیا کہ اسی تاریاں دی ٹھنڈی ٹھنڈی چھاواں تھلے سوندے ہوندے ساں سارے بھین بھرا، اور فیر اسی غور نال تاریاں نوں دیکھنا تے بعض دفعہ نا اوہ تارے سانوں ٹردے ہوئے لگدے سن کہ ٹردے پئے نیں۔ تے اسی سارے بھین بھرا بڑے اک دوسرے نوں دسدے ہوندے ساں، خوش ہوندے ہوندے ساں اس طرح۔ تے فیر اوہناں کہیا گہری نیند سو جاندے ساں، پر سویرے آ کے جو کاں بولدا سی نا، کاں کاں کاں، فیر اوہدے نال اکھ کھلدی ہوندی سی ساڈی۔ اور ٹھنڈیاں ٹھنڈیاں راتاں گرمیاں دیاں کہ تاریاں دے تھلے سونا، تے زینب نوں وی یاد اے۔ بہت شکریہ زینب کہ تسی اپنی جیہڑا نا اینی اچھیاں یاداں ساڈے نال شیئر کیتیاں، جیہڑیاں ساڈے توں نزدیک ترین نیں۔ تہاڈے تے کاں آندا ہوندا سی، ساڈے سویرے سویرے مکھیاں آ کے نا بھن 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 کن دے کول، منہ دے اُتے، ایتھے اڈاندے ساں مکھیاں۔ بئی اوہ مکھیاں نہیں اڈدیاں سن، فیر آ کے بہہ جاندیاں سن۔ تے اوہ مکھیاں اینا ڈسٹرب کردیاں ہوندیاں سن نا کہ آخر اٹھنا ہی پیندا سی سانوں کہ مرتا کیا نہ کرتا، تے فیر اٹھنا پیندا سی۔ تے لو بئی، ساڈا قیمہ، مذاق ہی مذاق میں، جیہڑا نا ساڈا قیمہ تیار ہو چکیا اے۔ خوشبو وی زبردست آ رہی اے اور کلر وی ایہدا بڑا زبردست آیا۔ تے ایہہ دیکھ لو، بس زیادہ مشکل نہیں اے کہ آسانی دے نال بن جاندا وے۔ اور گھر دا جیہڑا فوڈ ہوندا اے نا، صاف ستھرا بندا وے۔ تہانوں پتہ ہوندا اے کہ اسی قیمہ وی اچھی طرح دھوتا وے، ہر چیز اسی دھو کے صاف ستھری، آئل اسی اچھا والا پایا وے، تے گھر دے کھانے ورگا کوئی کھانا نہیں ہوندا بادشاہو۔ تے بادشاہو، لو جی، دیکھ لو جی بادشاہو، بچپن دیاں حسین گلاں کردے کردے، اسی یاداں کردے کردے نال اسی ہانڈی پکا لئی اے۔ تے اسی ہن پکوڑے دی تیاری کراں گے، لیکن ایہنوں اسی ڈن کر دئیے تے فیر اسی پکوڑیاں ول ہوندے آں۔ تے مزدور جیہڑے نیں، مزدوری دے قریب ترین پہنچ گئے نیں۔ لو جی، ایہہ تسی دیکھ لو، اسماعیل بیگ صاحب نے وی، کی کہندے نیں، ساڈے کھانے دی تعریف کیتی اور کہ آلو بینگن تسی بڑے چنگے بنائے نیں۔ بہت شکریہ اسماعیل بیگ صاحب، تہاڈی محبتاں دا کہ تسی اینا مطلب حوصلہ افزائی کر دیندے او نا کہ ساڈی محنت وصول ہو جاندی اے۔ جیہڑے میں اینے کلپ شلپ جوڑنی آں، کرنی آں، تے اوہ فیر مینوں ایسا لگدا میری محنت وصول ہو گئی۔ تے چلو جی، اسی ایہہ ڈن کر دتا وے۔ ہن اسی ایہہ چلھے نوں کردے آں بند۔ تے ایکسٹرا اسی ساریاں چیزاں چکاں گے تے اک دفعہ کاؤنٹر صاف کر کے میں کر کے فیر اسی دوبارہ ایتھے کڑاہی چڑھاواں گے تے اسی تلاں گے پکوڑے۔ تے ایہہ فیر بڑا گرم اے، میں تہانوں چک کے کس طرح دکھاواں، شاید تہانوں نظر آ رہیا ہووے کیمرے توں۔ ایہہ لو جی، دیکھ لوو، قیمہ بالکل ڈن ہو چکیا اور رنگت دس رہی اے کہ حسینہ خوبصورت ہے۔ ہانڈی ساڈی تیار ہو گئی اے۔ اسی جیہڑا نا کٹنگ کیتی ایہناں چیزاں دی، پیاز میں تہانوں دکھا دیواں۔ پکوڑے تے ہر اک نوں ہی آسان نیں، ہر اک نوں آندے نیں، کوئی ایسی چیز نہیں، لیکن چلو میں اپنے دس رہی میں کس طرح بنانی آں۔ پیاز کٹے نیں اور اک آلو کٹیا لمبا لمبا اور دھنیا کٹیا وے، ہری مرچ کٹی اے، کٹی مرچ جائے گی اور ایہدے وچ جائے گا نمک جائے گا۔ سواد انوسار تسی نمک ایہدے وچ شامل کر دو گے اور ایہنوں اسی بیسن پا کے نا تھوڑی دیر لئی چھڈ دیواں گے۔ پانی دے نال نہیں گھولاں گے ایہنوں، بیسن پا کے تھوڑی دیر چھڈ داں گے تاکہ پیاز وغیرہ جیہڑا نا اپنا ہی پانی چھڈے گا نا۔ تے اس توں بعد فیر اسی دیکھاں گے، گنجائش ہوئے گی تے اسی ہور پانی مکس کراں گے، ورنہ فیر اسی اس طرح بنا لاں گے۔ ایہنوں تھوڑی دیر میں اس طرح چھڈ دیواں گی اور اس توں بعد میں اپنے کاؤنٹر وغیرہ صاف کراں گی، سارا کچن جیہڑا وے اک دفعہ صاف کر لاں گی اور فیر اس توں بعد اسی پکوڑے بنانے شروع کراں گے۔ چلو بھئی، دیکھ لو۔ سجنو تے مترو، ہن مینوں کیمرہ سیٹنگ کرنی نہیں آ رہی، کیونکہ پچھے کیبنٹ نیں، اگر میں زیادہ پچھے کر رہی ہاں تاں کیبنٹ نال ٹکرا رہیا۔ بہرحال ہن گزارا ہی اے۔ تے جیہڑا نا اسی رکھ دتا وے جی، ایتھے آئل رکھ دتا وے اور ایہہ میں جیہڑا بیسن پکوڑیاں واسطے کر کے رکھیا سی، ہن ایہنوں اسی چیک کر رہے ہاں۔ تے ایہہ نال ساڈا قیمہ وی تیار ہو چکیا وے۔ رکھیا سی نا بیسن، اوہ پیاز نے اپنا ہی اینا پانی چھڈیا وے کہ سانوں بہت زیادہ پانی پان دی ضرورت نہیں اے۔ چلو جی، اسی بس اک گھٹ میں ایہدے وچ پانی پاواں گی، اک گھٹ پانی شامل کراں گے تاکہ تھوڑا جیہا اچھا جیہا ہو جاوے مکس۔ بس اس توں علاوہ پانی دی ضرورت نہیں اے۔ اسی جی سوہنے سوہنے پکوڑے بناواں گے۔ نور فاطمہ نوں اسی خبردار، آگاہ کر دیا ہم نے کہ بھئی توں چھیتی نال آ جا۔ تے بالکل پکوڑے ہن میں بناندی جاواں گی تے اوہ کھا لے گی، کیونکہ پکوڑے ایسی چیز اے، گرما گرم دا زیادہ مزہ آندا وے۔ تے جیہڑا بچپن دی یاداں دے حوالے دے نال تے اسی گل کر ہی رہے ساں کہ جیہڑا، تے اوہناں نے کہیا، کی نام اے ایہناں دا، اسماعیل بیگ صاحب نے کہیا کہ جی اسی تے چاہ دے شوقین آں، آلو بینگن تسی چنگا پکایا وے، پر ایہہ وے کہ اسی چاہ دے شوقین آں۔ لو جی، چاہ اسی پینے آں، مہمان آ جائے تاں چاہ، جے اداس آں تے تاں وی چاہ، تے جے کوئی بیمار آں تاں وی چاہ، سر پیڑ اے تاں وی چاہ، جے خوش آں تاں وی چاہ، غم اے تاں وی چاہ، تے وی چاہ ہی چاہ ہوندی اے۔ مہمان آندا وے تاں چاہ، مہمان جاندا اے تاں چاہ۔ تے لو وی، بڑے مزے دی تسی لکھیا کمنٹ کہ واقعی حقیقت ایہہ ہی اے کہ ساڈے ہر چیز نال چاہ تے آ کے مکدی اے کہ سر پیڑ ہو رہیا، چاہ پی لو، بخار محسوس ہو رہیا، چاہ پی لو، اداسی محسوس ہو رہی، چاہ پی لو۔ تے چاہ جیہڑی اے نا ساڈے، اوہ کہندے نیں، رگ رگ میں سما گئی اے۔ تے ساڈے ابو وی، اللہ جنت نصیب کرے، جیہڑا آندے ہوندے سن کوئی مہمان، تے سب توں پہلے نعرہ لا دیندے ہوندے سن کہ چاہ رکھو۔ گھر فریج ہوندا نہیں سی۔ امی نے تے کہنا کہ تسی جیہڑا نا، ددھ تے مک گیا سی سویرے ہی، تے شامی فیر آنا ہوندا سی، تے تسی مہمان دے سامنے ہی کہہ دیندے ہو کہ بھئی چاہ بنا دیو۔ تے تسی ایہہ پچھ تے لیا کرو گھر ددھ ہیگا وی اے کہ نہیں۔ مہمان گھر وڑدا سی، ساڈے ابو دا سب توں پہلے نعرہ ہوندا سی، "چاہ رکھ دیو۔" تے جدوں فیر گپ شپ کر کے جان لگنا، کہنا، "اک چاہ دا ہور کپ پی لینے آں۔" تے چلو جی، گپ شپ چل رہی اے، جان توں پہلے اک کپ چاہ ہور۔ تے وی نایاب زمانے دیاں گلاں تے بڑیاں ہی زبردست نیں۔ تے اوہناں نے کہیا، کے بیگم نے، اج تے میں ساریاں دے ناں ہی بھلدی جا رہی آں، اج میں وی گجری ہو گئی آں کچھ زیادہ ہی۔ تے کے بیگم نے کہیا کہ جیہڑا نا، تہاڈی ٹپ بڑی اچھی اے بینگن دے حوالے نال۔ میرا خیال جیہڑا میں کہیا سی نا، شاید اوہناں نوں اوہ ٹپ اچھی لگی اے۔ بہت شکریہ جی، کے بیگم تہاڈا۔ میں کئی ٹپس جیہڑیاں ایسیاں، مینوں سبزی والے، میرے مولی دے پتے جیہڑے نا، میں لاہ کے مولی والے کول سبزی خریددی ہوندی ساں نا، تے میں اوتھے ہی لاہ کے اوہدی ریڑھی تے ہی رکھ دیندی ہوندی ساں۔ میں کہیا ساں، "لے بھئی، اپنے پتے لے جا۔" تے اوہ فیر مینوں اک دن کہن لگا کہ "باجی، مولی کو، مولی کا پتہ ہضم کرتا ہے، آپ یہ ضرور استعمال کیا کرو۔" میں کہیا، "اچھا۔" تے اوہ فیر میں اس دن توں بعد فیر چھوٹا باریک پتہ جیہڑا مولی دا نا، اوہ فیر میں استعمال کرن لگ گئی۔ تے لو بھئی، اسی نال نال، ہو ہائے، ایہہ تے ادھر سیٹ اے۔ میں تے، ایہہ لو جی، اسی پا دتے نیں پکوڑے۔ بڑی اچھی پکوڑیاں دی خوشبو آنی شروع ہو گئی اے۔ پیاز والے پکوڑے، بہتے سارے پیاز والے پکوڑے۔ میں جیہڑے کڑھی واسطے بنانی آں نا، اوہ تھوڑے دوسرے بنانی آں۔ کچھ پیاز اس طرح لمبا لمبا کٹ کے نہیں ڈالدی آلو، اوہدا الگ سٹائل ہوندا وے۔ تے جیہڑے کھان واسطے اس طرح بنائی، اوہ چ پیاز دا میں زیادہ استعمال کرنی آں۔ اس نوں بہت اچھا لگدا کھان وچ نا، بہت مزیدار لگدے نیں۔ تے چلو جی، اسی پکانے آں۔ نال نال نور فاطمہ نوں، میں صبح اٹھی تے میں نور فاطمہ نوں قصے سنا رہی ساں اپنے۔ اسی ناشتہ کر کے دونوں بیٹھے تے میں نور فاطمہ نوں سنایا کہ نور فاطمہ، کہ ساڈے، جیہڑا نا، اس طرح تسی بڑے اچھے دور وچ بچے تسی پیدا ہوئے ہو اور زمانے دیاں تسی بڑیاں اچھیاں سہولتاں وی اٹھا رہے ہو۔ ساڈے زمانے چ سر سر اٹھ کے مٹکیاں چ پانی بھریا جاندا سی۔ مٹکیاں چ پانی بھرو تے سویرے سویرے تے بس جی، کی کہندے نیں، منجیاں گھڑیسو، کہ اوہناں نوں چھاویں کرو تے دھپے کرو۔ اس طرح دے چکر چلدے ہوندے سن۔ اج کل دے بچے سارے جھنجھٹ توں آزاد نیں۔ ایہہ بادشاہی دور چ جی رہے نیں۔ ایسا لگدا جی کوئی بادشاہ ہوندے نیں نا، بادشاہ وی وچارے پرانے زمانے دے ہاتھیاں تے سفر کردے ہوندے سن، اوہناں نوں وی ایہہ سہولتاں میسر نہیں سن جیہڑیاں اج کل دے بچیاں نوں سہولتاں میسر نیں۔ تے کی کہندے نیں، ایہناں نے لکھیا، زینب نے، کہ سویرے سویرے کاں آ کے، کاں دے بولن توں نا، کی کہندے نیں، فیر سمجھیا جاندا سی کہ منڈیر تے آ کے کاں بولدا سی تے کہنا کہ بھئی اج کوئی پروہنا آ رہیا۔ تے اوہ پروہنے دی سمجھیا جاندا سی کہ کوئی مہمان آ رہیا ساڈے گھر وچ۔ اس طرح سادے لوک سن اور اوہ فیر اپنی اس اندازے لا لیندے ہوندے سن۔ آٹا گنھدے، جے آٹا نکل جاندا سی پرات وچوں، بڑک جاندا سی تھوڑا جیہا، تے تاں وی کہنا کہ اج کوئی مہمان آ رہیا وے۔ تے اس طرح اندازے لا لیندے سن اور واقعی مہمان آ وی جاندے ہوندے سن بعض دفعہ۔ تے اس ویلے بڑے لوک فخریہ کہندے ہوندے سن کہ بھئی اسیں دیکھیا، اسیں تہانوں دسیا سی نا کہ اج مہمان آنے نیں، تے اوہ مہمان واقعی آ جاندے ہوندے سن۔ تے لو بئی، سوہنے سوہنے ساڈے حسینۂ عالم پکوڑے تیار ہو چکے ہیں۔ گرما گرم پیاز والا پکوڑا، پکوڑے، پکوڑے، گرم پکوڑے، گرما گرم۔ ایہہ جیہڑا نا ایہناں دا جیہڑا چمچا، ایہدے تے میرا ہتھ نہیں پیا سیٹ ہوندا۔ ہن میں کہاں تے میں کنیاں چیزاں چک کے لے کے آواں اوتھوں۔ تے چلو، لیکن اوہ عادت ہوندی ہے نا اک خاص اک چیز دی، تے اوہ جیہڑا مشکل لگدا ہے۔ ایہہ لو جی، پکوڑے تیار نیں۔ میں بہت تھوڑا بیسن ہی گھولیا سی کہ میں کہیا فیر بہت زیادہ پئے نہ رہ جان، بس نور فاطمہ نے کھانا ہے اور تھوڑے بہت بچے اگر آن گے، کسے نے کھانا ہوئے گا تے اک ادھ چک لے گا، کیونکہ قیمہ بنایا وے، آٹا گنھیا وے۔ اسیں بس ہن اس توں فارغ ہو کے نا ہن میں اک کپ چاہ پیواں گی، کیونکہ خاصی تھکاوٹ فیل کر رہی ہاں میں۔ تے ہن میں اک کپ چاہ پی کے نا تے فیر اسیں تازہ دم ہو جاواں گے، فیر نویں جذبے دے نال اسیں اٹھ کھڑے ہوواں گے اور اسیں فیر جیہڑا، کی کہندے نیں، روٹیاں پکاواں گے۔ لیکن روٹی فیر اس توں نہیں بنا رہی، ہلے بچیاں دے آن چ ٹائم ہیگا وے، تے اسیں تھوڑا نماز وغیرہ توں وی فارغ ہو جاواں گے اور فیر اسیں روٹی پا لواں گے۔ تے حاجیاں دے جیہڑے جی مراحل چل رہے نیں، ماشاءاللہ عمرے وی اوہناں نے کیتے نیں اور زیادہ توں زیادہ طواف وی کر رہے نیں اور کی کہندے نیں، حج دی ظاہر تیاری تے اوہناں نے کرنی ہے کہ ظاہر ہلے اوہ اپنی ہمت بچا کے رکھنی ہے۔ لیکن بہرحال ماشاءاللہ ایہہ بڑے اچھے جا رہے نیں ارکان، اور اوہناں نے کہیا کھانے دا وی اچھا انتظام ہے۔ جیہڑے گروپ دے تحت گئے نیں کہ کھانے دا ذرا زیادہ ہو رہیا سی کہ بھئی فیر کتھوں بندہ لبھے، نویں جگہ توں جا کے فیر پتہ نہیں نا ہوندا کتھے دا کھانا اچھا وے، کتھے دا نہیں۔ لیکن اوہناں نے کہیا کہ کھانا اچھا مل رہیا سانوں تے اپنے پاکستانی سٹائل دا، مطلب اچھا تے سارا ہی ہوندا ہے فوڈ، لیکن اپنے ٹیسٹ دے حساب نال اگر مل جاوے تے اوہ فیر جیہڑا نا کم سونے تے سہاگا ہو جاندا وے۔ تے اوہناں نے کہیا کہ بھئی اسیں کھانا وی پیٹ بھر کے کھا رہے ہاں اور کی کہندے نیں، جیہڑا نا عمرے وی ادا ہو رہے نیں اور زیادہ توں زیادہ کوشش ہو رہی ہے کہ اسیں طواف کریے۔ ایہہ طواف جنے زیادہ اسیں کر سکیے اوہ کریے۔ تے بھئی اللہ پاک، دوروں دوروں آئے نیں حاجی، اللہ پاک ساریاں دیاں جیہڑیاں نا عبادتاں قبول فرماوے کہ اپنے گھر بار چھڈ کے، اپنے بھین بھرا، اپنیاں نوکریاں، اپنے بزنسز، ہر چیز چھڈ کے انسان اللہ دی راہ وچ نکلدا ہے کہ اللہ دے گھر جان دا اینا شوق ہوندا وے تے اللہ پاک ہر اک لئی آسانیاں پیدا۔ گرما گرم پکوڑے تیار ہو چکے نیں ہوٹل سٹائل کے۔ ایہہ وے کہ اج میں صبح ننو نوں بہت سارے قصے سنائے، اینے سارے میں اپنے بچپن دے قصے سنائے کہ حیرانگی والی وی گل سی۔ ننو حیران ہوئی تھی۔ کیا؟ کہ اب جو میں نے آپ کو اپنی باتیں، میموریز بتائیں۔ ہاں، ننو کہندی، ہاں، حیران تے میں ہوئی ساں۔ میں ایہنوں کہہ ساں کہ آپ لوگ بڑے اچھے دور میں پیدا ہوئے، ہم جس دور میں پیدا ہوئے تھے، ہمیں کوئی سہولتیں ایسی نہیں تھیں۔ تے ننو فیر چپ کر کے سندی رہی میرے قصے، پھسی ہوئی ننو وچاری میرے، یا تے تسیں پھسے ہوندے میرے قصیاں دی، ننو پھسی ہوندی ہے، پھسی ہوئی وچاری نوں سننے پیندے نیں۔ تے چلو جی، فیر ملدے آں انشاءاللہ اک نویں گل دے نال۔ کمنٹ کرنا تسیں بھلنا نہیں ہے۔ اللہ حافظ تے رب راکھا۔